اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں کان لا کے سنے مائی پہ عرضہ کر دیئے یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی مائی کہہ رہی یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی بڑیاں میری خدمت کر دائی اماں کہنے لگی یا اللہ میں دعا دے نہیں میرے پتر نو جنت موسیٰ کلیم دا ساتھی بنا دے اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے میں نو بھیجیا تو آڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا مائی نے نبی دا چہرہ بیکھیا اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا مائی دی روح پرواد کر گئی ادھر مائی دی روح نے پرواد کی دی ادھر دا پتر کسائی نوجوان پانی لگی آگیا انہیں پانی دا پیالہ اپنی ماں دے لبا دے نہ لگایا مائی پانی نہیں پی رہی انہیں دیکھیا تے مائی فوتے ہو گئی اپنی ماں دے سینے دے لیٹ کے رون لگے پہ آؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے میں بھی رون لگے پہ آؤ نوجوان اٹھ کے کہن لگا یوں نبالے آؤ تو کدرے رب دا نبی موسیٰ تے نہیں فرمایا میں موسیٰ نبی آؤ تے اے یقین نہ ہوئے تے اے یقین کر لیا کر کہ میں نہیں پیا وے خدا تے میرا رب تے منو پیا وے خدا ہے الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو اللہ نے پورے قرآن دے اندر ایک بار بھی کدھر سون والیاں دی تعریف نے کی تھی رب نے جدوں کی تھی جاگن والیاں دی تعریف کی تھی آئیے سنیے قرآن کے رب جگراتے والیاں دی قرآن چکی میں تعریفہ کر دے میں تھوڑا جاتا ہوں شب برات دی تیاری کرا کے پھر والدین دی عظمت دے متعلق چند گزارشات عرض کرنی ہیں پڑھیے قرآن جو سبحان اللہ کو بھائی سارے تھوڑا ایک باری کوشش کرو تو اچھا جو سبحان اللہ فرماؤ کہ مدینے تک آواز جاوے بکلاں کھولو نال دے بیلی دا ہاتھ چکو میں نے پتہ لگے میں سرکار دے جو دے جاگ دے نوکریں جو بیٹھا اچھا بولو سبحان اللہ چہرے تو تھوڑی جی مسکراہٹ لے آؤ میں نے پتہ لگے میں رسول کریم علیہ السلام دے سننی غلامہ جو بیٹھا بھائی اسٹیج والیوں تو انہوں اچھا بٹھایا ہے نواز گوندل صاحب نے کہا تو اچھی سبحان اللہ کو بھائی سارے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ کے رمضان شریف آ رہے پورا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے ہون جڑا یہ اس تو اچھا بولے اپنی امین الحاج کر کے آوے یا اللہ جڑا یہ اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے اللہ نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا میں قرآن مجید مختلف مقامات 4 آیات پڑھیاں ان چاروں آیات دا ترجمہ کسے باب کل کرماما تے انہیں آکھا سی کہ لگی والیاں دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندہ ہی رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو نے دے ترجمہ انج فرمایا آپ ارشاد فرماتے نے راتی رتی انہاں نیند نیا بے تے تینے بوتے حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی قریبات دے کچھ حاصل تھی تیری ضائع گئی ہے جب
جوانی ہوں میں قربان تنا تھی باہو جنا ملیا پیر جلانی اللہ فرماتا ہے زندگی دیا ساری راتاں سو کے گزارن والے کدے کو رات میرے لئے جا کے بھی گزار لیا کر کدے میری بارگاہ چ جدو سارے سوتے ہومن تے اس ویلے جاگ حضرت محدث ابن جوزی فرماتے ہیں من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین فرماتے ہیں جڑا راتاں اٹھ کے قیام نہ کرے کدے صالحین کے کاملین جو نہیں ہو سکدا آج جڑی شب برات آ رہی نا میری ملت دے نوجوانوں ہونے نیت کر لو کہ میں یہ رات سو کے نہیں میں اپنے مالک دی بارگاہ چ رات جاگ کے گزارنی ہے صوفیاء فرماتے ہیں بدیا زمین دے اتے راتا جاگ کے جا قبر چ ایڈا لمبا سونا ہی کہ کسے جگانا ہی نہیں اتھے اینا سونا ہے کسے جگانا نہیں اتھے جے سکھ دی نیند سونا چاہنا ہے پھر زمین دے اتے دنیا دیا راتا جاگ کے اپنے مالک نہ یاری لگا کے جاویں یہ رات جاگن دی آ رہی لہذا جاگن دی ہونے نیت کر لیو پھر کدے آئے تھے ادھے تے گفتگو کرانگے اللہ نے اپنی عبادت دے فوراً بعد فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا آئیے سنیے قرآن اللہ قرآن چا ماں پیاندہ کی میں ذکر فرما دے اللہ نے رشاہ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا یہ بھی میں قرآن دیا 4 آیتاں پڑھیاں چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو پہی نواز گوندل صاحب قرب و جوار تو تشریف لگی آنے والے ہو بیٹا اپنی ماں دے قدم دباوے تے اکھے امی جی آج جڑے میں توڑے قدم پہ دبانا نا میں توڑے تے احسان پہ کرنا بیٹا اپنے باپ نو اپنی تنخواہ لے آکے دیوے تے اکھے ابو جی آج جڑی میں توہانو تنخواہ کے پیسے دیتے نا میں توڑے تے احسان کیتا ہے امی تے ابو آج جڑا میں توڑا علاج کرائے نا میں توڑے تے احسان کیتا ہے کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان ہوندہ ہے ہرگز نہیں پھر رب قرآن اچھ کیوں فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو ایک نوجوان ایک مائی وڈینی نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کر رہا تے انہوں کسے دسیا کہ آج جڑے تیرا بابا جی طواف کعبہ کر رہے اے نبی کریم دے صحابی نے انہاں دا نام حضرت عبداللہ بن عباس حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم اس نوجوان کو خیال آیا کہ میں انہاں کو مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھیاں تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے اج میں گھر گیا تے میری امی نے فرمایا کہ بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھیاں تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے گرم پتھراں تے چل کے آیا پاؤں چ چھالے بن گئے ماں نو کندھیاں تے اٹھا کے کعبے دا طواف کرا رہا مسئلہ یہ پوچھنا ہے کہ اج میں اپنی ماں دے سارے حق ادا نہیں کر دیتے حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں آپ نے فرمایا سن میرا فتوہ فرمایا تینوں جنم دیوان لگیاں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سانا انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا اس دودھ پلاواں دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا تو پلوڑا کلام وچ آون والے ہو تے قرب و جوار تو آون والے ہو ماں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا باپ دے تے ایک پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں ہو سکدا پھر
انہاں تے احسان کون کرے؟ پھر یہ ہو ہی نہیں سکتا تے رب قرآن وچ کیوں کہہ رہے ہیں وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ در اصل قرآن وچ اللہ نے اصول بنایا، فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اور عربی دا قاعدہ ہے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندہ ہے۔ اللہ فرماتا ہے اللہ تے رسول تو بعد تیرے تے سب تو بہت احسان یا تیری ماں دے نے یا تیرے باپ دے نے۔ اللہ فرماتا ہے تیرے بچپن تو تیری جوانی تائیں جڑے احسان تیری ماں تے باپ نے کیتے نے نا، ان احسانہ دا بدلہ دے۔ اللہ فرماتا ہے نہ دی خدمت کری جا تے احسان نہ سمجھی، اجے تو ماں پیاں دے احسان دے بدلے پہ ادا کرنا ہے، نہ انہ دے احسان دے بدلے ادا ہونے تے نہ تیرا ماں پیاں تے کوئی احسان ہونا۔ اس بات سے فرمایا جا رہے وبالوالدین احسانا۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں پاؤپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماوا باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی۔ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متے دے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، کملی والے روندیا روندیا کعبے دی اندرے آ گئے، کعبے والے کی عرض کی تھی کعبے والے آؤ، دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے، عرض کی تھی آلہ میری ماں بھی کوئی نہیں، اج میرا باپ بھی کوئی نہیں، انما اشکو بسی و حزنی الاللہ، عرض کی تھی کعبے والے میں تینوں دکھڑے سناؤنے آیا ہوں، سارا دن میرے آقا کعبے والے بیخ کے روندے رہے، نوجوانوں ادھر شام دا بیلاؤ، چاچا میر حمزہ شکار کر کے کرے آئے، نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی، فرماتے نے رونی کیوں ہے؟ نوکرانی دیاں چیخا نکل گئیاں، کہن لگی اجا کعبے کلوں گدری ساؤں، محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی، چاچے نے پوچھے کیوں روندہ آئے، کہن لگی سنے ابو جاؤں نے مارے آئے، چاچے دا خون کھولے آؤں، جا کے ابو جاؤں دے سرج کماؤں نہ ماری، او دا سر پھاڑ کے کعبے دے اندرے آ گئے، کملی والے نہ پھڑ کے سینے نہ لالے آؤ، کہن لگے سنے آؤں چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں۔ راوی لکھنا میرے نبی چاچے دے بازو چھڑاؤں دیتے ہیں، فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں، آج میرا کوئی بابا نہیں، آج کلے باپ زندہ ہوندہ لوگ یتیوں سمجھ کے نہ مار دیں، آج کلے ماں زندہ ہوندی لوکنا جبے کے نہ روندہ ماں دی گودی چرو لیندہ، پر آج باپ بھی کوئی نہیں، آج میری ماں بھی کوئی نہیں، ماما باجے محمد بخشاؤ یہ کون کرے رکھوالی۔ اے ماں مرے ماں پہ مقدے ویر مرن بیڑا بیلا اے پاؤ تمرے پاؤ تمرے اے محمد بخشاؤ کہ مک جاندہ یہ میں لاؤ، وہی پاؤ تمرے تمرے اے محمد بخشاؤ کہ مک جاندہ یہ میں لاؤ۔ کی
نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار چورا شریف۔ میری ملت دے نوجوانوں، ماں تے باپ دی قدر ویکھنی ہوے نا۔ چند دن دے بعد رمضان شریف شروع ہو رہے تھے، رمضان شریف تو بعد ایک عید دا دہاڑا آنا۔ عید والے دن ویکھیو سارا تہاڈا پنڈ نویں کپڑے پا کے نہ تے عید مناندا ہوے گا، پر جنہاں دے ماں پہ ٹر گئے نا، انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں قبرستان جانا ہے۔ سارے پنڈ والے عید منانا ہونا ہے تے قبرستان دے وچ قبر تے بیٹھ کے ماں دی قبر تے روندا ہونا تے کوئی باپ دی قبر تے روندا ہونا۔ او جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے، انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے؟ ٹر جاواں تے پھر عیداں بھی عیداں نہیں لگدی۔ خوشیاں آ جان تے یاد پھر بھی ماں پہ آوندے نے، تے دکھ آ جان تے یاد پھر بھی ماں پہ ہی آوندے نے۔ اللہ رب العزت محبوب کریم علیہ السلام نے ایک دن صحابہ نو عشاء دی نماز پڑھائی۔ امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان کے حدیث پاک نقل کی تھی کہ نبی کریم نے جدوں صحابہ نو عشاء دی نماز پڑھا کے رخ انور صحابہ ول کیتا تے صحابہ ویکھیا کہ حضور دیاں اکھیاں چنج اتھرواں دی قطار، جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن نا، انج میرے قریب تے آنسو گر رہے۔ عرض کیتی ہے حبیب داور صلی اللہ علیہ وسلم کیوں روندے ہو؟ کسے کو دکھ تکلیف دیتی ہے تے سانو دسو، اسی اپنے پتر تواڈیاں زلفاں تو وار دئیے۔ میرے آقا نے فرمایا صحابہ میں نے کسے کوئی غم کوئی تکلیف نہیں دیتی۔ عرض کی سونا کیوں روندے ہو؟ رو کے فرمایا صحابہ میں نے میری امی دی یاد پہ ہوندی، میں نے میری ماں یاد آ رہی۔ فرمایا میرے کل پوچھو آج میں محمد دا کی دل کر دے؟ عرض کی سونے کی دل کر دے؟ میرے آقا فرمایا آج میں محمد دا جی کر دے کہ میں اتھے عشاء دی نماز پڑھ دا ہوں تے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے۔ فرمایا میں سورہ فاتحہ پڑھ لواں تے ابھی دی آواز آوے محمد گل سن جا۔ فرمایا میں محمد دا جی کردہ کدے امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں۔ اج دے نوجوانوں آج ماں بلاوے پتر بول دے نہیں، جب بول پاواں تے اتنا برا بول دے کہ ماں دا کلیجے پھٹ جاندے۔ ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آئے ہیں؟ تے اج دے پتر جو گوری پا کے باپ وال ویکھ دے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ میں انہاں ماما دی گل کر رہے ہیں جڑیاں وڈیریاں ماما میرے کو لا کے کہہ دیا آسی صاحب تعویذ لکھ دیو تے وظیفہ دیو، میرا پتر مینوں بلاندا نہیں۔ وہ جھلیا تیری ماں بلاوے تو بولدا نہیں، پر جس نبی دا تو کلمہ پڑھیا ہے نا، اس نبی نے فرمایا کہ کدے میں محمد دی ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں۔ ماں دے لہجے تے ماں دی آواز تے ماں دے نالوں اپنے آوازاں نوں اونچا نہ کریا کر۔ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم کو پوچھ ماں دی قدر کیے تے جے اجازت ہوئے تو میں تانوں پچھلیاں قوماں دی گل سناواں کہ پچھلیاں قوماں دے اندر جنہاں نے ماما دا ادب تے احترام کیتا رب نے کیسے مرتبے عطا کیتے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نے ایک دن عرض کی تھی یا اللہ میرا جنت وچ کون گوانڈی ہوے گا، میرا ساتھی کون ہوے گا؟ کون دے والی نے فرمایا ہر نبی دے جنت چ کوئی نہ کوئی ساتھی ہے، فرمایا جنہیں محمد دا جنتی ساتھی دیکھ رہے ہیں میرے عثمان غنی دی زیارت کر لوے۔ نوجوانوں بغداد دے اندر ایک مکان دی بولی پہ لگے، کوٹھی دی بولی لگی تے جدو کوٹھی وکی تے پوچھا گیا کنے دی کوٹھی وکی؟ آکھیا 1 لاکھ دینار دی۔ دوسرے محلے کا ککھاں دی کلی وک دی، پوچھا او دا مول کی ہے؟ آکھیا 2 لاکھ دینار۔ پوچھن والے نے آکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لاکھ دی کیوں؟ آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے، کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے۔ ایدہ مطلب ہے گوانڈ چنگا ہوئے مول ود جاندہ ہے، او کڈے بختہ والا ہو جدہ گوانڈی جنت چ کملی والا ہوئے گا۔ تے جڑا کملی والے دے گوانڈ جو عثمان غنی ہوئے او دے مول نو کون بیان کرے؟ رسول کریم علیہ السلام نے فرمایا میرا جنت دا گوانڈی تے ساتھی میرا عثمان ہوئے گا۔ عثمان غنی نبی کریم دے ساتھی، موسیٰ نے عرض کی تھی میرا بھی جنتی ساتھی وکھاؤ۔ اللہ نے فرمایا کہ فلاں پام پنڈ دی ایک دکان تے کسائی ہے جڑا گوشت تقسیم کردہ تے گوشت بیچ دے، او کسائی تو اڈا جنت دا ساتھی ہے۔
اللہ دے نبی موسیٰ کلیم نو خیال آیا کہ میں نبی ہاں تے نبیاں چو نبی بھی او جڑا وکلم اللہ موسیٰ تکلیما جڑا رب نال ڈائریکٹ گل کرے. او یار دنیا دے وزیر اعظم نہ جدی فون تے گل بات ہووے نا تے او بندے دی اڈی زمین تے نہیں لگدی تے جدی گل بات ہی رب نال ہووے. وکلم اللہ موسیٰ تکلیما جڑا رب نال کلام کرے. منہم من کلم اللہ ورفع بعضهم درجات جدیاں گلاں ہی رب نال ہوون. اور نبی جی دے بارے رب قرآن جو فرمائے وَكَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا فرمایا اے او موسیٰ نبی جی دا رب دی بارگاہ چ بڑی وجاہت تے بڑی عزت تے بڑا مرتبہ تے بڑا مقام ہے. اس نبی نو خیال آیا کہ میں رب دا ایڈا مقرب تے برگزیدہ نبی ہاں تے میرا جنت چ ساتھی ایک کسائی. خیال آیا ہووے نا تے ویکھ کے آواں کم کیڑا کردا ہے کیڑی عبادت کردا ہے او کیڑے نفل پڑھدا ہے کیڑیاں راتاں جاگدا ہے. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے مودی دکان تے گیا تے جا کے چھپ کے بیچیا کہ کی کر دے. فرمایا گواہ کہوندا تو گوشت جدو بیچ دے تے میں ویکھیا کہ ہڈیاں والا گوشت بیچ دیندا ہے. بغیر ہڈی والی بوٹی آندی ہے بون لیس آندی ہے تے اونوں رکھ لیندے. آپ فرماتے نے میں سوچیا کہ یہ تو کوئی چنگی گل نہیں. یہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا جوڑی جاندے رکھی جاندے. سارا دن ویکھیا تے آپ فرماتے نے مینوں اودی کوئی ادا ایسی نہ لگی کہ جڑا اے جنت چ میرا ساتھی بن جائے. شام ویلے کسائی نے نوجوان نے دکان بند کی تھی نا تے اللہ دے نبی موسیٰ کلیم دے قریب گئے. فرمایا میں تیرا مہمان بننا چاہنا میں مسافر ہاں پردیسی ہاں. انہیں آکھیا کہ آؤ تسی میرے مہمان بن جو صورت سونی نبی سونے ہوندے نے نبی بے عیب ہوندے نے جدے چ عیب ہوے او نبی ہوندا ہی نہیں. انہیں سونی شکل ویکھی تے آکھیا آؤ میرے مہمان بن جو. موسیٰ کلیم فرماتے نے میرا خیال ایسی کہ میں دے گھر جاواں تے ویکھاں اے گھر چ کیڑا عمل کردا ہے کہ رب نے جنت نو میرا ساتھی بنایا. فرمایا نوجوان جدو گھر گیا تے نہ انہیں بیوی نو بلایا نہ جب بچوں نو بلایا سیدھا ڈائریکٹ ایک دیوار دے قریب گیا. اس دیوار تے ایک ٹوکری پہ لٹک دی. انہیں ٹوکری نو اٹھایا تے انہوں کھولیا تے اودے وچ ایک وڈیری جی مائی ہے. وہ ایسی وڈیری مائی کہ جدے جسم چ معلوم ہوندا ہڈی بھی کوئی نہیں اتنا نازک پرندے دی طرح اودہ جسم ہو گیا. انہیں اس مائی نو چار پائی تے لٹایا. سارا دن جڑا گوشت وہ نوجوان اکٹھا کردا رہیا. اس گوشت نو انہیں دھو کے نا تے سالن بنانا شروع کیتا تے نال آٹا آپ گدیا. آٹا گدیا تے نال روٹی بنانا رہیا تے نال اس سالن نو پکاندا رہیا. موسیٰ کلیم فرماتے نے میں ویکھا جب روٹی تے سالن بن گیا اس نوجوان نے تھوڑا شوربا گوشت والا لے کے تے انہوں پیالے چ ڈال کے روٹی پکا کے تے انہوں چھوٹا چھوٹا ٹکڑے کر کے تے انہیں گوشت نو وچ بھگو کے تے روٹی نو نرم کیتا. نرم کر کے جنہوں سرید کہندے نے یعنی سالن چ روٹی بھگو کے کھانا یہ عربیاں دا بڑا معروف کھانا ہے. موسیٰ کلیم فرماتے نے وہ لے کے تے اس مائی دے قریب آیا. اس نرم روٹی نو پہلے انہیں سالن چ نرم کیتا پھر اپنے منہ چ ڈال کے مزید نرم کر کے اپنے منہ چ نرم کر کے تے مائی دے منہ چ ڈال دے تے مائی روٹی کھا رہی. کلی میرا بانی فرماتے نے میں ویکھیا تے مائی دے لب ہلے تے آواز اے پتر پانی پلا. موسیٰ کلیم فرماتے نے کہ نوجوان کسائی پانی لین چلا گیا تے میں اٹھ کے مائی دے قریب آ گیا. موسیٰ کلیم فرماتے نے میں ویکھیا مائی دے لب پہ ہل دے. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں کان لا کے سنے آؤں مائی پہ یردہ کر دیئے یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں. مائی کہہ رہی یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں بڑیاں میری خدمت کر دائی. اماں کہنے لگی یا اللہ میں دعا دے نہیں ہوں میرے پتر نو جنت موسیٰ کلیم دا ساتھی بنا دے میں. اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم آؤ اللہ نے میں نو بھیجیا تو آڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا. مائی نے نبی دا چہرہ بیکھیا اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا مائی دی روح پرواد کر گئی. ادھر مائی دی روح نے پرواد کی دی ادھر دا پتر کسائی نوجوان پانی لگی آگیا. انہیں پانی دا پیالہ اپنی ماں دے لبا دے نہ لگایا. مائی پانی نہیں پی رہی انہیں بیکھیا تے مائی فوتے ہو گئی اپنی ماں دے سینے دے لیٹ کے رون لگے پہ آؤ. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں بھی رون لگے پہ آؤ. نوجوان اٹھ کے کہن لگا یوں نبالے آؤ تو کدرے رب دا نبی موسیٰ تے نہیں. فرمایا میں موسیٰ نبی آؤ.
تینوں کہ میں پتہ چلے آؤ کیا لگا میں بچپن چ ویکھدا آ رہا ہوں میری اماں روز دعاواں کردی رہی یا اللہ مینوں اس ویلے تک موت نہ دیویں جب تک تیرے نبی موسیٰ دی دید نہ کر لواں اج میری ماں تینوں ویکھ کے مر گئی تو ہی موسیٰ نبی ہے اللہ دے نبی پڑھ کے سینے نہ لا لے آؤ فرمایا میں موسیٰ نبی آؤں اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا فرمایا میں دیکھنے آیا کڑے عمل کرنا ہے فرمایا عمل تے کوئی نظری نہیں آیا پر جدو تیری ماں دی خدمت بیٹھی ہے تیری ماں دے لب ہل دے بیٹھے نے فرمایا پھر پتہ چلیا اے عملہ دیاں گلا نہیں اے تے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں جنت چلئی جاندیاں ہاتھ اٹھا لے سبھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اتے ماں دیاں دعاواں نہ جڑیاں تینوں کھچ کے جنت چلی جاندیاں نے پتہ لگے رب دے نبی موسیٰ دا ساتھی بھی ہوئے پیچھے دعاواں ماں دیاں ہوئے پچھلیاں امتاں دا ولی ہوئے پیچھے دعاواں ماں دیاں ہوئے میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں ماں دیاں بھئی عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دے دیاں نے دعاواں ماں دیاں اتار دے دیاں نے دعاواں ماں دیاں اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جدیں آیاں وفاواں ماں دیاں یاد جدیں آیاں وفاواں ماں دیاں اور یاد جدیں وفاواں ماں دیاں بچار دے دیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دے دیاں نے دعاواں ماں دیاں سبحان اللہ وہ کہتے نے پھر پڑھیا جائیں عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں بچار دے دیاں نے دعاواں ماں دیاں اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جدیں آیاں وفاواں ماں دیاں اے وفاواں ماں دیاں یاد جدیں آیاں وفاواں ماں دیاں تار دے دیاں میں دعاواں ماں دیاں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت ماں راضی ہوئے تے راضی یہ سہرا وفا دے بوئے تے دیندی یہ پہرا
راضی ہووے تے راضی حسنین ان دنیا تے ملدا ادبی چین ماں راضی ہووے تے راضی علی ماں دا وفادار کامل ولی ماں راضی ہووے تے راضی رسول جیڑی بھی دعا منگو یقیناً قبول ہے. ایک باری سارے بولو سبحان اللہ. میری ملت دے نوجوانوں یقین کرو تار دیندیاں نے دعاواں ماں دیاں. میں اپنی ہر تقریر ایک جملہ کہنا اور یہ جملہ میں تحدیث نعمت دے طور تے کہنا کہ 26 سال ہو گئے میں نے خطابت کر دیا. اس 26 سال وچ میں ساری دنیا الحمدللہ گھوم لئی. ساری دنیا وچ میں جدو بھی کسی عظمت والے انسان نو ملیا نا کسی بھی عظمت والے انسان نو مثلا او پیر صاحب ہون عالم دین ہوئے نعت خاں ہوئے کوئی وزیر ہوئے کوئی جسٹس ہوئے کوئی جج ہوئے کوئی بزنس مین ہوئے کوئی فیکٹری آنر ہوئے کوئی بھی عظمت والا بندہ جدو عزت والا دنیاوی لحاظ نہ دینی لحاظ نہ میں نو ملیا میری عادت ہے کہ میں پوچھنا کہ جی یہ مرتبہ کتھو لیا جی یہ مقام کتھو لیا. میں جدو بھی کسی نے پوچھا نا کہ مقام کتھو لیا تے میں نو تنہ بچو ایک جواب ملیا. میں نو کدے کسی نہیں آکھیا کہ آسی صاحب میں جڑے مرتبے تے پہنچا نا یہ میں اپنی محنت نال پہنچیا. میں نو کدے کسی جواب نہیں دیتا. میں نو تین جواب ملے نے. کسی نے آکھیا میری ماں دی دعائے کسی آکھیا میرے باپ دی دعائے تے کسی آکھیا میرے مرشد دی دعائے. عظمت جدو کی پہنچے کسی دی دعا نال پہنچے. یہ محنت دیاں گلاں نہیں. قابلیت والے تے بڑے ہوندے نے گلیاں چ رلدے پھردے نے. قابلیت والے گل قبولیت دی ہوندی ہے جنوں سائیں قبول کر لے. ساڑھے سیالکوٹ دے بہت بڑے خطیب گزرے نے. تاریخ چونہ دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. تحصیل بازار والی مسجد وچ جمعہ پڑھان دے سن. اب بہت بڑے خطیب سن. فرماندے سن میں جدو جلسیاں تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے تے میرے نام دے نال لوگ القابات لکھ دینے کہ خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ. فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی. پر جدو ادھی رات میں جلسہ مکا کے گھر جاواں تو میرے جوان پتر سوترے ہوندے تو میری بڑیری جی ماں جاگ دی ہوندی ہے. اے جلسہ سنن آئیو نا ماما والیو اے جلسہ ختم ہوئے گا تو گھر جاؤ گے دروازہ کھڑکاؤ گے نا تو دیکھو ماں دروازہ کھولے گی. تے ماں ضروری نہیں کہ تسی دروازہ کھڑکاؤ تے ماں نو پھر پتہ لگنا پتر آگے. ماما دے دل دیاں دھڑکنا ہی تیز ہو جاندی ہے جدو پتر آ جاؤ. ماں دا اپنی اولاد نے ایسا کنیکشن ہوندہ ہے کہ دل دی دھڑکن دستے دیئے میرا پتر آ گیا. مولانا یوسف سیالکوٹی فرماتے نے میرے پتر ستھوں دیتے ماں جاگ دی ہوندی. میں اجے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندر میری ماں دی آواز آندی ہے وے جوس با آ گیا ہے وے جوس با آ گیا ہے. نہیں سمجھے تھے میں وضاحت دے دے ماں کہ لوگ بار حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے لوگ ہاتھ چوم دے نے جتیاں پکڑ دے نے. پر گھر چ جڑی ان پڑھ تے پینڈو تے سادی جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا پر پیار نال کہہ دیئے وے جوس با وے آگے. فرما دے سن ادھی رات ویلے ہور کے رے پیار نہ جوس با کہہ دی کلیجے ٹھنڈ پا دے دی. تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب حضرت صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی نا تے پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا. کوئی اونج بلاوے جو میں میری امی بلاندی سی کوئی اونج بلاوے جو میں میرے ابو بلاندے سن کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سن. میری ملت نوجوانوں اپنی ماں تے اپنے باپ دی آواز تے انہ دے لہجیاں دی قدر کر لو. اے ٹر جاواں تے پیچھے حسرتاں باقی رہ جاندیاں نے. اور یہ بھی یاد رکھو کہ قرآن تے نبی پاک نے تے اللہ نے تے او دے محبوب نے تے اسلام تے دین نے صرف ماں نو عظمتاں نہیں دیتیاں.
گاؤں تو تھوڑا جا پیچھے جائیے تے اگے کینٹ دا ایریا شروع ہوندا ہے تے جدے کول کینٹ وچ 10 مرلے دا پلاٹ ہوے نا تو ہاڈے پنڈاں دے لوکاں نے آکھنا کہ بندہ بڑا امیر ہے ایدے کول کینٹ وچ 10 مرلے دا پلاٹ ہے 1 کروڑاں پتی ہے ایدا مطلب ہے کہ جدے کول سیالکوٹ کینٹ دے اندر 10 مرلے دا پلاٹ ہوے بندہ بڑا امیر ہے تیری تے میری مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے زمین تے آسمان سارے کٹھے کر لئیے تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے ایڈی امیر مائی کدے غور کیتا جے کپڑے ساری زندگی ساڑھے ابو دے دھوے جتی ساڑھے ابو دی پالش کرے کپڑے ساڑھے ابو دے پریس کرے اممہ ساڑھے باپ دے قدم بھی دبا دے بے میں نے سچی دسیو پیڑ والیو ایڈی مائی امیر ہو کے تے جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے جدیاں ماں بھی نوکریاں کرے اس باپ دی کنی کو عظمت ہے کونین دے والی نے فرمایا الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمہ تھلے وے پر بابے دی واری آئی تے فرمایا جنت دا مین گیٹ تیرا باپ ہے امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جنی احادیث لکھی ہیں انہاں جو ایک دا مفہوم سنا رہا کہ جنت دا دروازہ فرمایا تے مین گیٹ تیرا باپ ہے کہ ماں دے قدمہ والی جنت جانے تے نبی کریم نے فرمایا اپنے ابو والے بوے دا خیال رکھیں اس دروازے چو گزر کے جانے منو نواز گودل صاحب کہہ رہے سن کہ آخر تے سانو حضرت دائیہ قلبی والا واقعہ بھی ضرور سنایو میں آخر تے سنانا کیونکہ جب میں 2 تقریرہ اور جا کے سیالکوٹ کرنی آنے تو میرا دل کے بس آخر تے میں تو جلدی حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دے نبی کریم علیہ السلام مدینہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملیا جد نام دائیہ قلبی حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ شارح بخاری فرماتے ہیں کہ اتنا حسین سی کہ چہرے تے نقاب رکھ دسی تاکہ کوئی عورت حسن ویخ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ فرماتے ہیں اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں سان کہ کدو گزرے تے ویخ لئیے او کنہ کو سونا ہوئے گا وہ جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو رسول کریم نے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق لسلام ضحیت قلبی عرض کی تھی یا اللہ ایلہ سونا بنائے تو دوزخ چا ساڑر نہیں بنائے انہوں میری غلامی دے میں نے جنت دا وارث بنا دے وہاں رات نو دعا کی تھی تے صبح دائیہ قلبی روندے ہی آگے تے آکے عرض کی تھی یا رسول اللہ اے مدینہ دے قریب میرا گاؤں ہے تے میں 700 افراد قبیلے دا سردارہ نمبردارہ چودریاں پیڑ دا میں نے وہ پیغام تے سناؤ جڑا اللہ نے توہانو دے کے بھیجے رسول کریم نے اللہ دی وحدانیت اپنے ختمی نبوت دا اعلان سنایا کہہ لگا سونے میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہ بڑے کتنے تیرے رب نے منو معاف نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جڑا وہ کچھ نہیں کہتا انہیں کلمہ پڑھیا تے پھر رو رہے فرمایا کیوں رونا ہے عرض کی تھی حبیب کردگار صلی اللہ علیہ وسلم ایک گناہ یاد ہے توڑے رب نے او نہیں معاف کرنا فرمایا او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں اس قبیلے دا سرداراں کے پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر آیا میرے آقا ہزاروں کی تار رو پہ آج بھی تو سا دیکھا ہوئے گا معاشرے چکے سے دکھار 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا تے رشتہ دار تے آنڈ گوانڈ والے آکے کہندے جی بڑا افسوس ہوئے تو آڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی بیٹی دے تے افسوس کرنے والیا تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ایسا قرآن مجید کے اندر اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جن چاہاں بیٹیاں دیواں تو جن چاہاں بیٹے دیواں رب نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ فرمایا قتل ہون والیاں بچیاں قیامت نو باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا میں نو کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا عرض کی تھی یا رسول اللہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کی تھی میرے نبی روئے تھے جبریل آکے عرض کی تھی سونے روو نا اللہ کہتا ہے انہوں کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری معافی مل گئی پھر رو رہے فرما کیوں رونا ہے کہنے لگا ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی سید عالم میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا تے میں بیوی نو کہہ کے گیا کہ پتر ہویا تے پالمی بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دی میں ہندوستان تجارت لے کئی سال لے جا رہا
میں جدو واپس آ کے تے کئی سال دے بعد دروازہ کھڑکایا تے کوئی چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی پوچھ رہی ہے تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ انہاں تیاں نو پیواں تے بڑے مانو دے جے جاؤ نے تے کسی اس بیٹی کو پوچھو جنوں اللہ نے نعمت واپس لے لی تے جاؤ کسی یتیم بچی نو پوچھو کہ باپ کی ہوندا ہے او بچی نو اپنے باپ تے خورے کی نہ کو مان سی کہنے لگی آؤں نبالیا میں اپنے ابو دی بیٹی ہاں انہیں نام نہیں دسیا کہنے لگی میں ابو دی بیٹی ہاں سی گھر دے مالک دی بیٹی ہاں عرض کی سونا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں وجاؤں مار دی رہی ہوں عرض کیتی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کیتی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لوا عرض کیتی سونے آؤ پھر خیال آیا لوگاں نے اکھنا ہے ساڑیاں دفن کر دارے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یکھے نو تیار کر دفن کرے آماؤ کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھے عرض کیتی سونے آؤ دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دایا مرینا تیری بیٹی ہے بڑے چامن پال دی رہی ہوں کہ دی ماں مر جائے گی عرض کی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والی جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چھم دی ہے میں نو پیار کر دی ہے نالے کہہ دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں تے بابا آ گیا ہے آجا بازار کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے آجا نان کے چلنے آؤ عرض کی سونیا بچی نو میرے آمد چاؤ چڑھنے میں بچی نال بول رہی نہیں عرض کی سونیا جنگلے آیا بچی نو دھوپے بھی بھاگ دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دو پھولے میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلا دیئے نالے کھن دیئے بابا چھامے آجاؤ بڑے سالہ دت کے آیا ہے آجا گھر چلنے عرض کی سونیا میں بچی نل بول دائی نہیں کملی والی آن قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ بچی دیا چیخ نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے آتھی جوڑ لے کہنے لگی بابا مرینا میں تے تیریاں رواں ویکھ دی رہی آؤ بے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں کھلونے بھی نہیں ہوگی بابا مرینا میں جوڑے بھی نہیں ہوگی بابا مرینا نان کے بھی نہیں جاندی عرض کی دی سونے ترسنا ہویا آیا میں مٹی پاندہ رہے ہو بابا بابا کھیاندی رہی آج بھی رات نو لیٹنا کرنا چو دیا بابا بابا کھیاں بازائیوں دیاں نے عرض کی تھی سونیا نے نکے نکے آتھی جوڑ لے کہنے لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والے ترسنا آیا مٹی پاندہ رہے آؤ بچی جدو تفسلون تے قریب آئی انہیں آسمان بلے ویکھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواگی آؤ کہنے لگی ربا میں سنے تیرا ایک
نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہہ لگی آنا والی آؤ ذرا جلدی ہی آ جا دیاں مر چلیاں نی عرض کی تھی سونیا بچی دبنے ہو گئی میرے آقا کے نار سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ گھڑا مار کے رو رہے کسے آکے دائیا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دہیاؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی ہے کل بھی دوسری باری گل سنائی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نل پیار نہیں کر دے میرے آقا نے فرمایا جنہوں رب دو بیٹیاں تا فرمائے ایک حدیث فرمایا تین بیٹیاں دے وے امام ترمذی نے فرمایا